السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی۔ تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی۔ جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی۔ آمن حدیث پیغمبر دی، آمن حدیث پیغمبر دی، تینوں عظمت ملے سلام دی۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات، آج دا عظیم و شان درس قرآن و حدیث، عظیم و شان پروگرام جامع مسجد زینب اہل حدیث بھٹی کالونی بہاڑی، مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام فاضل نوجوان حضرت مولانا قاری محمد اسداللہ اسلم صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب الحاج حاجی شیخ نذیر صاحب حافظہ اللہ تعالی، میری دائیں جانب تشریف فرمان انتہائی قابل احترام محترم بھائی شیخ محمد شاہد صاحب حافظہ اللہ تعالی۔ تے ان ماشاءاللہ شیخ صاحبان نو شوق ذوق ہو گیا ہے، اللہ کرے شیخان دے اندر مستقبل اندر اللہ پاک کوئی بیاڑی کو 10-15 خطیب دے دے تے دین دا کم کری جان تے ساڑھے سبرہ واسطے نجات دا ذریعہ بن جان۔ میں قرآن پاک دی جری آیت پڑھی ہے، توجہ بھی میری طرف، اسے حوالے نہ کوئی چند گزارشات کراں گا۔ میں قرآن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں کوئی 2-3 پاشین گوئیاں بیان کرنا چاہنا۔ قرآن پاک اندر جیڑی بھی اللہ پاک نے پیشین گوئی مستقبل دی خبر بیان کی تھی ہے نا،
وہ خبر پوری ہوئی ہے۔ تو جو پیارے آقا اپنی زبان چوں بذریعہ وحی خبر بیان کر دیں وہ خبراں بھی پوریاں ہوندیاں۔ پیارے آقا غیب نہیں جان دے، غیب دے خزانیاں دیاں چابیاں کہندے کول نے اللہ رب رحمان کول۔ تے پیارے آقا نجومی بھی نہیں، غیب بھی نہیں جان دے، پھر مستقبل دیاں خبراں کیویں دیندے نے؟ ان ہوا الا وحی یوحا، وحی دے ذریعے اللہ پاک دے آرڈر دے ذریعے جو رب دا پیغام ہوندا ہے بذریعہ وحی۔ آپ غیب نہیں جان دے، وحی دے پابند نبی نے صلی اللہ علیہ وسلم۔ قرآن پاک جو خبر بیان کرے وہ خبر بھی پوری ہوندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جو خبر بیان کرن وہ خبر بھی پوری ہوندی ہے۔ میں عرض کر رہے ہیں آپ غیب بھی نہیں جان دے، نجومی بھی نہیں، بلکہ خود پیارے آقا نے فرمایا جڑا بندہ کسی نجومی کو جا کے انج ہاتھ وکھائے ہے روڑاں تے نا جانوراں دی لد تے گند تے پھک دے پے ہوندے نے، مٹی کٹا اڑ کے انہاں دے پیر ہی پے ہوندے نے، تے جناب جی طوطا فال ہاتھ چیک کر کے کن دے نال انہاں ٹوٹی جی پینسل ٹنگی ہوندی با لوکاں کول تہاڈے ریلوے پرانے اڈے ریلوے سٹیشن تے بڑے بیٹھے جی، ادھر میری طرف ویکھیا جی۔ حضرات اپنے حالات دا پتہ نہیں، لوکاں دے مستقبل دیاں خبراں دسن نوں پھردے نے۔ پیارے آقا علیہ السلام نے فرمایا جڑا نجومی نو ایک واری ہاتھ وکھائے تے ان دیاں باتاں دی تصدیق کرے، خدا دی قسم 40 دن تک ان دی کوئی نماز روزہ عبادت حتیٰ کہ ان دی توبہ بھی اللہ پاک قبول نہیں فرمان دے۔ 40 دناں دے اندر مر گیا جہنم دا بالن بن جائے گا، جہنم نو چلا جائے گا۔ حضرات 40 دن تک ان دی توبہ بھی قبول ہوندی۔ اور دوجی روایت اندر ہوندا ہے پیارے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ نجومی نو ہاتھ وکھائے، حضور نے فرمایا اوندا میرے نال کوئی تعلق نہیں، میری امت نال اوندا کوئی تعلق نہیں، شدید نفرت دا اظہار کیتا ہے پیارے آقا علیہ السلام نے۔ تو خود نبی پاک ہن مستقبل دیاں خبراں حضرات اے بذریعہ وحی دیندے نے۔ میں قرآن پاک دی آیت پڑھی ہے، ادھر میری طرف دیکھو، قرآن بھی وحی تے نبی پاک دی ایک ایک بات بھی وحی۔ جویں قرآن نے پاک دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے، نہ قرآن اندر شک ہے نہ نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ جڑا قرآن اندر شک ایک آیت اندر بھی شک کرے ایمان تو خارج ہے، جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث تے شک کرے وہ بھی ایمان تو فارغ ہے، خارج ہے۔ حضرات ادھر میری طرف دیکھو، قرآن پاک اندر خبراں بیان ہوئیاں وہ خبراں بھی پوریاں، تے جو نبی پاک خبر بیان کرن وہ بھی خبراں پوریاں۔ جویں قرآن دیاں آیتاں انج نبی پاک دیاں باتاں، قرآن پاک اور نبی پاک دی بات اندر حضرات کوئی فرق نہیں۔ اللہ رب رحمان دا کلام قرآن ہے، رب ذوالجلال اور نبی پاک صلی اللہ علیہ وسلم ذاتاں دو علیحدہ علیحدہ، بات ایکو ہی ہے، گل ایکو ہی ہے، ذاتاں علیحدہ نے، بات ایکو ہی ہے۔ توجہ میری طرف رہے، قرآن دی ایک ایک خبر پوری ہوندی ہے۔ مثال دے طور تے میں ایک دو مثال عرض کراں تاکہ تانوں بات سمجھ آ جائے۔ قرآن پتہ کی حمد ہے، فرمایا تبت یدا ابی لہب و تب، اے خبر بیان ہو رہی ہے تھے ابو لہب ہلاک ہو گیا، برباد ہو گیا۔ حضرات ابو لہب تے ابو لہب دی بیوی دونوں جہنم نو چلے گئے۔ تبت یدا ابی لہب و تب، حضرات پوری صورت اندر خبر بیان ہو رہی ہے، ایمانداری نہ جواب دیو اے خبر پوری ہوئی کہ نہیں؟ قرآن پاک دی دوجی خبر قرآن آندا ہے اذا جاء نصر اللہ والفتح، مکہ فتح ہوئے گا۔ حضرات خبر بیان ہو رہی انا فتحنا لک فتحا مبینا، رمضان المبارک دی 8 نبی پاک 10,000 دا لشکر لے کے 17 رمضان نو مکے پہنچے، اللہ پاک نے مکہ فتح کروا دیتا ہے۔ حضرات مکہ فتح
اون دیاں خبراں رب نے بیان کیتیاں مکہ فتح ہویا کہ نہیں بولو قرآن پاک دی خبر اے بھی پوری ہوئی قرآن آندہ ہے فرمایا انا آتویناک الکوثر فصلی لربک ونحر اگے ان خبر بیان ہو رہی انا شانیک هو الابتر اے محبوبہ تیرے جتنے دشمن نے سارے دم کٹے بے نام و نشان تے بے نسلے نے اے خبر بھی پوری ہوئی حضرات میری طرف ایک ہے شیخ القرآن فرما گئے نے وہ سڑ جائے زبان اس ظالم نکارے دی کر دیں توہین جیڑا احمد پیارے دی صلی اللہ علیہ وسلم اور سڑ جائے زبان اس ظالم نکارے دی کر دیں توہین جیڑا احمد پیارے دی لکھ لعنت اوندے تے رب جبارے دی ٹوئی نہ ملسی جگوں او ترائی جاونا پیر حقانی دسے خواب سوہاونا انا شانیہ کا حول ابتر نبی پاک دے دشمن بے نسلے حضرات اے خبر بھی پوری ہوئی چوتھی گل قرآن آندہ ما کان محمدن ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین قرآن آندہ نبی پاک دا کوئی بیٹا جوان نہیں ہوئے گا حضور دا کوئی بچہ کوئی بیٹا جوان نہیں ہوئے گا اے خبر قرآن نے بیان کیتی ہے اور بہاڑی والے ہو حضور دے 3 بیٹے 4 بیٹیاں خدا دی قسم ہے خبرہ قرآن دیاں پوریاں ہوئیاں 3 بیٹے بچپن اندر نبی پاک دے فوت ہو گئے بچیاں جوان ہوئیاں پھر اگے شادی جیڑی خبر قرآن بیان کرے وہ خبر بھی پوری ہوندی ہے میں 4 بات عرض کیتیاں نے حضرات قرآن چو اگر اور میں خبرہ مثالاں بیان کرا بات کافی دور چلی جائے گی اصل بات ہے میں مسئلہ سمجھانا چاہنا کہ جیڑی خبر جیڑی گل قرآن بیان کرے وہ خبر بھی پوری ہوندی ہے تے جیڑی خبر آمینہ دے لال بیان کرن وہ خبر بھی پوری ہوندی ہے کیوں ادھر میری طرف ایک ہے آجے جویں قرآن پاک دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے قرآن بھی وہی حضور دی ایک ایک بات بھی وہی دلیل کی ہے فرمایا والنجم اذا ہوا ایک وری کہو سبحان اللہ پہلے تسی کہندے سو واہ چلے ٹھنڈ پینی چاہی دی گرمی بڑی اے سی تو نکل دے نہیں تسی تے جی ہن ماڑی جی ٹھنڈ ہو گئی ہے تے تسی فریج وچ لگ گئے ذرا کہو گا سبحان اللہ حضرات قرآن اندر والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی قرآن آندین اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے نے آمینہ دے لال اپنی مرضی نہ نہیں جے بول دے وَمَائِيَن ادھر میری طرف ایکھو وَمَائِيَن تِکو عَنِ الْهَوَا اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے بلکہ قرآن آندہ اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ قرآن بھی وہی نبی پاک دی بات بھی وہی آپ وہی دے پابند نے آقا دیاں باتیں جنے جویں قرآن دیاں ایتاں میں تو آڈا ذوق تازہ کرن لی 2 جملے ساڑی جماعت دا منہج کیے ساڑی دعوت کیے فکر کیے اسا آنے کیاں جانے کیاں ساڑا پیغام نوٹ کرے آجے سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن
قرآن اور پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن آقا دیاں باتاں ہیں جنہیں جویں قرآن دیاں ایتاں حضرات میں 4 گلاں قرآن پاک چونکی دیاں چواں باتاں دے اندر خبر بیان ہو رہی مستقبل دی خبر جڑی قرآن بیان کرے پوری ہوندی تے آمینہ دے لال جو اپنی زبان جو خبر بیان کرن وہ بھی پوری ہوندی ہے دلیل کی ہے ایک دن میرے پاک پیغمبر بیت اللہ دے اندر آئے نبی پاک دا دل کردا ہے میں بیت اللہ دے اندر دروازہ کھول کے داخل ہواں تے بیت اللہ دے دروازے نو تالا لگیا میری طرف دیکھو میرے پاک پیغمبر دروازے تے آئے عثمان بن طلحہ مکے دا چودھری ہے چابی بردان ہے حضرات نے بچا تالا لا کے چابی ہاتھ اندر جیب اندر پائیے اے بیت اللہ دیاں چابیاں ایندے کول میرے پاک پیغمبر فرماندے نے عثمان اے بیت اللہ دے تالا کھول دے چابی میں نوں دے دے میرا جی کر دے میں بیت اللہ دے اندر آج داخل ہو لواں عثمان بن طلحہ آندہ سونیوں مکے والیاں منع کیتا ہے پابندیاں لائیاں نے تو اڈے تے پابندی ہے تساں بیت اللہ دے اندر داخل نہیں ہو سکدے تو اڈے لی تالا نہیں کھلے گا پوری دنیا لی کھل جائے گا تو اڈے تے پابندی تو انو چابی نہیں ملے گی میرے آقا فرماندے نے عثمان چابی دے دے اے آندہ میں چابی نہیں دیاں گا منع کیتا گیا تے میرے پاک پیغمبر بیت اللہ دے اندر کھڑے نے فرمایا عثمان گال سن لے آج تو بیت اللہ دیاں چابیاں نہیں دے رہے ہیں منع کر رہے ہیں ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں اللہ پاک نے میرے ہاتھ اندر دے دینیاں نے ایک وقت آئے گا اے چابیاں میرے ہاتھ اندر ہون گیاں اے اللہ پاک دی رحمت نہ چابیاں میں نو ملن گیاں عثمان بن طلحہ آندہ اے سونیوں کیا مکے والے مر جان گے قریشی مر جان گے میرے آقا فرماندے نے زندہ ہون گے اکھانال منظر ویکھن گے تے تو ہی اکھانال منظر ویکھیں گا آج تو میں نو چابیاں نہیں دے رہے ہیں تالے نہیں کھول رہے ہیں ایک وقت آئے گا رب آپ ہی چابیاں میں نو دلا دے وے گا اے میرے آقا نے خبر بیان کر دیتی اے پشین گوئی ہو گئی خدا دی قسم لوگو اہل حدیث دا عقیدہ نوٹ کرو اسیاں نے کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے زمین پھٹ سکدی ہے آسمان پھٹ سکدا ہے امام کائنات دی زبان وچوں جڑے لفظ نکل جان خدا دی قسم و الفاظ کدی بھی غلط نہیں ہو سکتے کیوں انہو ہوا الا وحی یوحا آقا فرماندے نے ایک وقت آئے گا یہ چابیاں میرے گولون گیاں ہن گل لمبی ہے میں مکا دیاں پشین گوئی پوری کمیں ہوئی میرے آقا ہجرت کر کے مکیوں مدینے چلے گئے وقت آیا جدوں مکہ فتح ہویا میرے پاک پیغمبر دینال 10,000 صحابہ بیت اللہ دے اندر تشریف لے آئے حضرات میری طرف کھیا جائیں جگاں دے پیر فرماندے نے بلال بیت اللہ دی چھت چڑھ جا اذان دے دے اے بلال اے مکے والے تینو اذان نہیں دین دے آج میرے سامنے میں تیرا مرشد کہہ رہے ہیں بیت اللہ دی چھاتے چڑھ کے اذان دے دے جڑے بلال دیاں لتاں نو رسیاں پا کے کسیٹیا کر دے جڑے بلال دیاں لتاں تے ڈانگاں تے سوٹے مار دے گرم ریت تے لٹان دے آگ دے کوئلیاں تے لٹان دے اے ویندے پہنے حضرت بلال بیت اللہ دی چھاتے چڑھے میں
اذان دے رہے نے بڑے بڑے چودھریاں نیویں پائیے خدا دی قسم وہاڑی والے ہو بلال دیاں ڈانگاں کھاندا ماراں کھاندا رب نے مل پا دیتا ہے اللہ پاک نے بلال دیاں ماراں دا مل پایا ہے ادھر کیے جگاں دے پیر فرماندے نے عثمان بن طلحہ کتھے وے عثمان بن طلحہ کتھے وے بیت اللہ دیاں چابیاں پکڑن والا چابی بردان وہ کتھے وے عثمان بن طلحہ نے نیویں پائیے تے میرے پاک پیغمبر دے کولا جامدہ ہے آقا فرمان دے ہوئے عثمان ادھر لے آ بیت اللہ دیاں چابیاں انہیں فتح مکہ دے موقع تے چابیاں نبی پاک دے ہاتھ اندر دے دیتیاں حضور نے بیت اللہ دی چابی پڑی فرمایا عثمان چیتا کر چیتا ہے ہی میں تینوں کیا سی ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میرے کو لون گیاں اے ویکھ لے رب نے بیت اللہ دیاں چابیاں میں نو دلا دیتیاں نے میرے آقا فرمان دین عثمان اے عثمان بن طلحہ یاد کر چیتا ہے یا پل گئے ہیں اندہ سونیوں جویں تساں فرمایا سی حرفن حرفن اللہ پاک نے پوریاں کر دیتا ہے واقعہ تساں سچ فرمایا سی آقا فرمان دین چابی میرے کولے صحابہ اکرام ویندے نے ہن چابی نبی پاک کے نو دین گے کیندی ڈیوٹی لان گے یہ بڑی سعادت دی گل ہے بیت اللہ دیاں چابیاں مل جان حضرات بڑی سعادت دی بات بڑی فخر دی بات ہے حضرت عباس بن عبد المطلب نبی پاک دا سکا چاچا عباس رضی اللہ تعالیٰ نو اندہ خیال چابیاں میں نو مل جان یہ شرف تے مقام میں نو حاصل ہو جائے حضرت علی پاک اندے نے چابیاں میں نو مل جان دیگر صحابہ دا خیال چابیاں میں نو مل جان نبی پاک انج بیت اللہ دی چابی پھڑی آقا فرمان دینے لوگو اے چابی اللہ پاک نے میں نو دلا دیتی ہے ہون میں چابی انو دیاں گا انو چابی دیاں گا قیامت تکوں دے خاندان تے نسل کل چابی رہے گی جیڑا زبردستی کھونا جائے گا او ظالم ہوئے گا میرے پاک پیغمبر نے اے گل کی تھی صحابہ ویندے نے چابی کنو ملے گی آقا فرمان دینے عثمان بن طلحہ اوئی عثمان ادھر آ قریب آیا ہے فرمایا اگے تینوں مکے والے ہیں چابی دیتی سی تے میں لے لئیے آج میں تینوں چابی واپسی لٹا رہے ہیں ہن قیامت تک تیرے خاندان تیری ہی نسل اندر بیت اللہ دی چابی رہے گی جیڑا کھوئے گا او ظالم ہوئے گا ہن چابی رب دے آرڈر نال میں تینوں واپسی لٹا رہے ہیں جاؤ وہاڑی والے ہو آج بیت اللہ جاؤ رب تو انو مکے لے جائے خدا دی قسم بیت اللہ دیاں چابیاں آج بھی جس بندے دے کھولنے عثمان بن طلحہ دی لڑی وچوں خاندان وچوں تے ذرا اے بھی اوتھے غور کر لیا جے جن دے کول بیت اللہ دی آج چابیے ان دا عقیدہ کیے ان دی سوچ کیے منہج کیے ان دا پیغام کیے خدا دی قسم ان دی نماز ویکھ لو اوتھے جا کے اذان ویکھ لو امیاں جیڑا اوتھے سعودی عرب چابی بردان دا عقیدہ ہے پاکستان اندر اہل حدیث دا عقیدہ ہے میاں میں لڑائی پان نہیں آیا میں جھگڑے پان نہیں آیا ذرا گل سوچن دیئے فکر کرن دیئے بات سمجھن دیئے آج بھی بیت اللہ دی چابی اسے نسل اندر ہے نبی پاک نے عثمان بن طلحہ نو فرمائی اندہ خاندان نسل قیامت تک حق سچ تے رہے گی ساڈا ایمان ہے تے چابی بھی ایسے نسل اندر جے یقیناً ایمان ہے او حق سچ والے نے تے پھر سانو بھی اپنا عقیدہ انجدہ بنانا چاہیے ہے عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اس موقع تے کلمہ پڑھ کے دار اسلام اندر داخل ہوئے اور صحابی رسول بنے حضرات اسے خاندان اندر آج بیت اللہ دیاں چابیاں اللہ پاک نے امام کائنات دیاں بشین گوئیاں بھی پوریاں فرمائیاں اور پھر آقا نے مزید بشین گوئی فرمائی کہ قیامت تک چابی تیرے خاندان اندر رہے گی آج جا کے چیک کرو حضرت عثمان بن طلحہ دی لڑی اندر چابی چلی ہوں دیئے میرے آقا دی ایک
ایک بات حضرات انج ہے جویں قرآن پاک دیاں ایتاں نہ قرآن اندر شک ہے نہ نبی پاک دی بات اندر شک ہے کیوں والنجم اذا ہوا ما ذل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى حضرات گل دوسری سنو دوسری بات میں عرض کریں ادھر میری طرف کھیا جائے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سن رہے ہو آج آکے نا ساڑھے کل قرآن ملے گا یا حدیث ان دی تو علاوہ کک نہیں جے ترجمہ بھی تے قرآن و حدیث دا حدیث سننا آئے ہو میرے پاک پیغمبر نے فرمایا نبی پاک نے اے میرے اللہ جڑے لوگ میریاں باتاں سن دیں حدیثاں سن دے تے حدیثاں نو جویں سن دے نے یاد کر کے اگے بیان کر دے نے نبی پاک فرمان دے نے اے میرے اللہ ان لوکاں دے چہریاں نو ہمیشہ ترو تازہ رکھ نبی پاک دیاں باتاں نوٹ کرو یاد کرو یاراں سجنہ اندر بیان کرے آجے حضرات میری طرف کو مٹھے نبی دیاں مٹھیاں باتاں سونے نبی دیاں سونیاں باتاں پہلا توڑا ذوق تازہ کرا پھر حدیث سناواں سونا من موڑائیو تو گلاں وی مٹھیاں جن من لیا نا جانوار سٹیاں سونا من موڑا سونا من موڑا تو گلاں وی مٹھیاں جن من لیا نا جانوار سٹیاں سونا من موڑا ساڑیاں رویو تھے جا کے غم مک جان گے ساڑے جے دیوانے جد مدینے وچ جان گے ساڑے رویو تھے جا کے غم مک جان گے ساڑے جے دیوانے جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے ساواں جدو مکیاں جن تک لے آئیو نا جانوار سٹیاں سونا من مونا ماشاءاللہ ماشاءاللہ چھوٹے بھائی خطیب اسلام محبوب عوام تے نوجوانان دے دلان دی دھڑکن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے تے میں انشاءاللہ جلدی مکان لگا توجہ ہے میری طرف ایک بری کہہ دے سبحان امیر صاحب ماشاءاللہ امیر صاحب بھی تشریف لے آئے نے حافظ ڈاکٹر عامر رشید بخاری صاحب اور دعا تک انشاءاللہ بین گیا جی انشاءاللہ اچھی کہہ دو انشاءاللہ روزے اندر مصروفیت ہوں دی آج کل ویلے ہی نہیں انشاءاللہ حضرات ادھر میری طرف ایکھیا جی اگلا جملہ تیان نہ سنو جیویں ہندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر اس مان علی ایک نے پھر کہہ دیو جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر اس مان علی ایک نے ایویں لوکاں انہاں وچ پائیاں نے وتھیاں جن تک لے آئیو نا جانوار سٹیاں سونا من موڑا اچھی کو سبحان اللہ میں عرض کر رہا حدیث سنا لگا حضرات پہلی روایت سنائی ادھے اندر مستقبل دی خبر پشین کوئی اللہ پاک نے حرفن حرفن نبی پاک دیاں باتاں پوریاں کی دیاں ان دوجی پشین کوئی امام کائنات بیت اللہ
اللہ دے اندر میرے آقا نماز پڑھ دے پہنے سجدے اندر گئے ان مکے والیاں نو شرارت سجی گند دیاں اوجڑیاں اونٹ دی گند دی اوجڑی پری ہوئی چک کے لے آئے پاک پیغمبر دے سر تے رکھ دین دینے اتنی وزنی اوجڑی ہے میرے آقا کو سجدیوں سر چکیا نہیں گیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو چھوٹے قد والا صحابی ایک کھچن دی کوشش کردہ ہے عبداللہ کلے کل کھچی نہیں گئی دوڑ دا کرے گیا میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ اندینی فاطمہ تیری ابو دے سر تے مکے والے گند دیاں اوجڑیاں رکھیاں نے سیدہ فاطمہ دوڑ پئیاں بیت اللہ دے اندر آئیاں حضرت عبداللہ بن مسعود سیدہ فاطمہ نے مل کے اوجڑی کھچی حضرات گند دی پڑی سیر تے کھچ کے سٹی نبی پاک سجدیوں سر چک دینے تشہد اندر بہ گئے نماز تو میرے آقا فارغ ہوئے سلام پھیری میرے آقا اور بھی مکے والے دے بڑے ستائے ہوئے نے آئے دن دکھ دین دے آئے دن تکلیفان دین دے ایک دن آقا سجدی اندر گئے ایک ظالم نے گردن تے پیر رکھ کے اتنا دبایا میرے پاک پیغمبر دیاں اکھاں باہر نو آ گئیاں قریب سی کی اکھاں پھٹ جاندیاں حضرات نبی پاک نو کسے نے آ کے بچایا آئے دن تکلیفان دین دے آج گند دیاں اجڑیاں کھچ کے سیڑتے ہوئی میرے آقا سلام پھیر کے ہاتھ چک دینے فرمایا یا اللہ ان ظالمانو تباہ و برباد کر دے عبداللہ بن مسعود دینے خدا دی قسم نبی پاک نے 7 بندیاں دا نام لیا ابو جال عتبہ شیبہ دیگر 7 بندیاں دے نام لے کے نبی پاک نے بددعا کی تھی یا اللہ انہوں ہلاک و تباہ و برباد کر دے حضرات نبی پاک دی زبان جو الفاظ نکلے ان پورے کیویں ہوئے عمر ابن خطاب آکھو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو بیان کر دے انس بن مالک فرما رہے نے اساں سفر تے جا رہے ہیں بدر دے میدان اندر پہنچے حضرت عمر ابن خطاب آندے نے ساتھیو اے میدان بدر ایک دن جنگ بدر تو ایک دن پہلا نبی پاک دے ہاتھ اندر سوٹی تے چھڑی پھڑی ہے چھڑی نبی پاک نے پکڑی ہے انج میرے آقا گول دائرے تے نشان لا رہے نے فرمایا کل ایتھے ابو جال قتل ہوئے گا ایتھے عتبہ قتل ہوئے گا بہاڑی والے ہو ذرا پیغام نوٹ کرو ساڑی جماعت دا منہج اور ساڑی دعوت تے غور کرے آجے خدا دی قسم نبی پاک دیاں باتاں انجنے جو میں قرآن پاک دیاں تانے ایک دن جنگ بدر تو ایک دن پہلا مار کے تو ایک دن پہلا نبی پاک نے نشان لائے اگلے دن لڑائی ہوئی جنگ ہوئی ہے عمر ابن خطاب آندے نے وہ جگہ میں اچھی طرح ذہن اندر بٹھا لی ابو جال قتل ہوئے عتبہ شیبہ قتل ہوئے اے بے ایمان قتل ہوئے میں آکے جگہ وینا خدا دی قسم ایک انچ بھی ادھر تے ادھر نہیں ہویا جتھے نبی پاک نے نشان لائے کفر دے بڑے بڑے سرکوپ اسے جگہ تے جہنم واصل ہوئے نے اور میاں میرے آقا جو پشین گوئی کر دین اے مستقبل دی خبر دے دین اے خبراں بھی پوریاں ہندیاں نے قرآن دیاں خبراں بھی پوریاں نبی پاک دیاں خبراں بھی پوریاں آپ غیب دان نہیں آپ وحی دے ذریعے بیان کر دینے ان ہوا اللہ واہیوئی یو اگے تے کدے دیتے نہیں آج کام خیر ہے آج کوئی انقلاب آگیا ماشاءاللہ آج انقلاب آ رہے اللہ کہتا کیوں جی شیخ صاحب ڈاکٹر صاحب ہے تُسی بڑی جو باج توڑ کو لے لیں گے نال بدا دے آج ادھر میری طرف ایک آج ماشاءاللہ آج ویسے محبت ہو رہی ہے ہمیشہ میری یہ تھے تقریر فی سبیل اللہ ہوندی ہے تے آج بھی میں فی سبیل اللہ ہی کر رہے ہیں اللہ دے کیوں جی شیخ صاحب ہیں جی یہ پہلے ذہن بڑھایا کہ حافظ اسد اللہ علیہ وسلم نے کچھ دینا ہی نہیں اسی کچھ لینا ہی نہیں انشاءاللہ فی سبیل اللہ تقریر کرنی اللہ پاک محبتاں قبول فرمائے اچھی کو آمین
خدا دی قسم واللہ رب دی رضا لی، بلکہ حضرت شیخ صاحب دا خطاب کروان آیا سننا آیا تے میں ویسے اللہ دی رضا لی آیا. توجہ میری طرف، یہ تواڈی محبت ہے. میں گل مکمل کراں. پیارے آقا نے جتھے نشان لایا اوتھے ابو جہل تے دوجے تیجے قتل ہوئے. میاں میں جڑی بات عرض کر رہے ہیں، قرآن پاک دیاں خبراں بھی پوریاں ہوندیاں نے. آمینہ دے لال جو خبر بیان کرن، پاشین گوئی بیان کرن، وہ بات بھی پوری ہوندی ہے. ان ہوا الا وحی یوحا، نبی پاک غیب دان نہیں، وحی دے پابند نبی نے، وحی دے پابند نبی. سبحان اللہ سبحان اللہ. پتہ لگا جویں قرآن دیاں ایتاں انج نبی پاک دیاں باتاں. میں دو پشین گوئیاں، دو روایتاں سنائیاں، تیجی روایت بھی سن لو. امام کائنات جناب محمد چار باتاں صلی اللہ علیہ وسلم قرآن چکی دیاں اور چار باتاں نبی پاک دی حدیث چوں. تے پھر میں گل مکا دیاں. حضرات اجازت لواں میری طرف دیکھو. تیسری بات، میرے پاک پیغمبر دی پیاری بیوی مومنہ دی ماں سیدہ میمونہ آکھو رضی اللہ تعالی عنہ. سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دی بیوی مومنہ دی ماں ہے. حضرات سیدہ میمونہ تے حضرت عباس دی بیوی سکیاں بہناں نے. حضرت عبداللہ بن عباس، عباس دا بیٹا عبداللہ دی میمونہ سکی خالاں لگ دیاں نے. عبداللہ دی امی تے نبی پاک دی بیوی مومنہ دی ماں اے سکیاں بہناں حضور دنیا تو چلے گئے. حضرات سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ اپنے پانجیاں دے کول مکے اندر زندگی بسر کر رہی نے. انتہائی بیمار ہوئیاں. ڈاکٹراں حکیماں جواب دے دیتا. ڈاکٹران دے نے مومنہ دی ماں آج نہیں تے کل دنیا تو جان والی، قریب ہے دنیا تو چلی جائے گی، موت دا وقت قریب. ڈاکٹران جواب دے دیتا. حضرات میری طرف کھیا جے دن گزر دے جا رہے نے، گزر دے جا رہے، اجے موت نہیں آئی لیکن لوگ تے ڈاکٹر گلاں کری جاندے. ایک وقت انجد آیا، سیدہ میمونہ فرماندیاں نے اے بیٹے عبداللہ اپنے پانجے نو فرمایا پانجیو میں نو مکے اندر موت نہیں آئے گی، مکے شہر اندر میں نو موت نہیں آئے گی. پانجے آندے نے خالہ تو انو کیویں پتہ ہے؟ ڈاکٹران جواب دے دیتا، حکیمہ جواب دے دیتا ہے. حکیم کہی جاندے کہ سیدہ میمونہ فوت ہون والیاں، ان قریب موت دا وقت قریب ہے. فرمایا پترو بچیو تساں ڈاکٹران دے تجربے دی گل کر دے ہو، ایتھے میں تو انو نبی پاک دی حدیث سنان لگی. سنو ذرا حدیث. اماں جی فرماندیاں نے میرا نبی پاک دی حدیث تے ایمان اعتقاد یقین. سیدہ میمونہ دا اعتقاد. فرمایا کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے، نبی پاک دی فرمائی ہوئی بات کدی بھی غلط نہیں ہوندی. کیوں؟ پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں. ماں جی فرماندیاں نے میں تو انو نبی پاک دی حدیث سناواں. حدیث کی ہے سیدہ میمونہ فرماندیاں ایک دن میں نبی پاک دے نال سفر تے ساں تے رستے دے اندر مکیوں مدینے نو جاندیاں. حضرات ایک مقام میں صرف ہے، حاجی لوگ جاندے نے. اماں جی فرماندیاں نے اس مقام تے قافلے نے پڑاؤ ڈالیا. امام کائنات دا خیمہ لگایا گیا. اس خیمے دے اندر علیحدہ میرے پاک پیغمبر دا خیمہ لگا. سیدہ میمونہ نال خلوت اختیار کی تھی. آقا فرماندے نے میمونہ اے او جگہ ہے جتھے تیری زندگی دی ڈور ٹوٹ جائے گی، اس جگہ تے تینوں موت آئے گی. فرمایا جگہ دے پیر نے فرمایا تینوں مکے موت نہیں آئے گی، مدینے موت نہیں آئے گی، مقام صرف تے آئے گی. فرمایا پانجیو تو سا مکیوں میں نو مقام صرف تے لے چلو، ایتھے
مینوں موت نہیں آن لگی، موت مینوں مقام صرف تے آئے گی کیوں؟ جگاں دے پیر نے پیشین گوئیاں بیان کی دیاں، خبراں بیان کی دیاں، ایتھوں لے کے مقام صرف تے چلے گئے۔ خدا دی قسم جڑے حاجی جاندے نے مکہ و مدینے نو جاؤ تے تھوڑا ہی سفر طے کرو، ایک گڈیاں والے آندے نے حاجیو اے مقام صرف نبی پاک دی بیوی میمونہ دی قبر، بہت بڑا قبرستان، کھبے پاسے مدینے نو جاندیاں، کھبے پاسے جی ٹی روڈ دے نال سیدہ دی قبر ہے۔ حضرات لے کے مکہ اس مقام تے پہنچے جتھے پیارے پیغمبر نے خیمہ لایا، ایتھے حضرات چاڑیاں تے درختان دے قریب سیدہ میمونہ نو اتھے لٹایا گیا۔ کچھ دیر گزری ہے، زبان تے الفاظ جاری ہوئے، اشہد اللہ الہ الا اللہ۔ حضرات ادھر میری طرف دیکھے آجے، ساواں والی ڈور ٹوٹ گئی، اور میاں امام کائنات نے اپنی زندگی اندر جڑیاں باتاں خبراں بیان کی دیاں، اللہ پاک نے حرفن حرفن پوریاں کر دیتیاں نے۔ باتاں کیوں نہ پوریاں ہوندیاں؟ ان ہوا الا وحی یوحا۔ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ آج بھی اتھے ہی قبر مقام صرف تے۔ حضرات میں گزارش کر رہے ہیں نبی پاک دیاں خبراں قرآن پاک خبر بیان کرن، یہ بھی خبر پوری ہوندی تے نبی پاک جڑی خبر بیان کرن یہ خبر بھی پوری ہوندی ہے۔ آؤ ذرا چوتھی روایت، آخری گل، چوتھی پشین گوئی حضرات میں اجازت جاواں، اندے نالوں پہلے ایک فرمائش آ گئی ہے کہ ڈا سونا لگتا جنام علی دا، پھر کہہ دیو ذرا تشہیر سنان دی چاسدوں آئے گی۔ پہلے حدیث سنو، حضرت علی رضی اللہ تعالیٰ نو میرے آقا جدوں مکہ ہجرت کر کے مدینے گئے، دائیں بائیں حضرات نبی پاک دے بستر تے لیٹے، ننگیاں تلواراں لے کے لوگ کھڑے نے۔ کسے کے علی تینوں ڈر نہیں لگا؟ لوگ تلواراں لے کے قتل کرن آئے نبی پاک نو، نعوذ باللہ رب نے بچا لے، حضور چلے گے توں بستر تے چادر لے کے لیٹے ہیں، جو تینوں قتل کر دیں دے مار دیں دے تینوں ڈر نہیں لگا؟ فرمایا مینوں ڈر کتوں لگدا؟ حضور نے فرمایا سی علی اے امانتاں پھڑتے بے فکر ہو کے میرے بستر تے پہ جا، سویرے امانتاں لٹا کے تو واپسی مدینے آ جائیں۔ فرمایا مینوں حضور نے کہا تو مدینے آ جائیں، میرا ایمان سی ہن دنیا دی کوئی طاقت میرا ککھ بھی نہیں بگاڑ سکتی، میں مدینے جانا ہی جانا ہے۔ سبحان اللہ۔ حضرات اتنا ایمان مضبوط، اتنا عقیدہ پختہ، خدا دی قسم اتنا جہان پختہ نہیں جتنی نبی پاک دی زبان پختہ ہے۔ صحابہ کرام دا ایمان ایویں تے نہیں نا قرآن آمدہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگوں جو ایمان لے آؤ جویں صحابہ کرام ایمان لے آئے نے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان ہے کہ نبی پاک دی زبان چجڑے الفاظ نکل جان وہ حق ہے، سچ ہے، وہ الفاظ پورے ہو کے رہن گے، اے تلواراں شلواراں میرا کچھ بھی نہیں بگاڑ سکدیاں۔ ہن ذرا جملے سنو، کڈا سونا لگدا جنام علی دا، سبحان اللہ۔ تہاڈا سنن نو موڈ کوئی نہیں، ذرا اچھی کہو سبحان اللہ۔ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ، انہاں دے مناظر اسلام حافظ عبداللہ شیخ پوری دا نام سنیا جے رحمت اللہ علیہ، انہاں دے بیٹے حافظ عبد الباسط شیخ پوری امیر مرکزی جمعیت ضلع شیخ پورا، محبت نہ پیار نہ بجت کدے کدے آ کہندے سن سن دھیان نہ سن، اللہ پاک دیاں رحمتاں نے، اللہ پاک دیاں رحمتاں نے، سن سن ادھر ویکھ لے ساڈا سینہ چیر لے، علی پاک دی محبت دا دریا وگدائی، اے ساڈا سینہ چیر کے ویکھ لے علی پاک دی محبت دا دریا وگدائی۔
اگلی گل میں نہیں کرنی حضرات ادھر میری طرف ویکھیا جے اے سینہ دے اندر اہل بیت دی محبت ہے اللہ پاک قبول فرما اونچی کہہ دے آمین کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا کڈا سونا لگدا جے نام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا چرسی کی جانے بھنگی کی جانے شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جان دے مقام علی دا رضی اللہ تعالیٰ کڈا سونا لگدا کڈا پیارا لگدا کڈا اچھا لگدا ہے نام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے عثمان دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا حضرات میں عرض کر رہے ہیں والنجم اذا ہوا ما ذل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی امام کائنات ایک ایک بات وہی قرآن بھی وہی حضور دیاں باتیں انج جویں قرآن دیاں تا دو جملے سنو تے آخری حدیث سناواں ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا تسی دوائی لین آئے ہو کہ تقریر سنن آئے ہو جے دم کرانا جے تے ادھر کرایا جے دوائی لینی جے تے ادھر لے آیا جے نہ میں دوائی دینا تے نہ ہی میں تویز دینا ذرا کہو سبحان اللہ پھر کہہ دے سبحان اللہ بانگ کھڑی کر کے کوئی کہو سبحان اللہ ربا تیرا دوسرا بازو بھی کھڑا کرو دونوں بازو کھڑے کر کے کہو سبحان آج انہاں واسطے چاول پکائے نا یا کوئی نہ پکائے کتھے رکھے کوئی خوشبو نہیں آ رہی کوئی پانڈے نہیں کھڑ کرے پکائے نے جی پکائے نے میں نو پہلے شک سی بھی نہیں پکائے ہن تصدیق ہو گئی ہے تواڈے لئی کھانا پکایا انشاءاللہ کھلایا جائے گا انشاءاللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا کڈا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگت نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا یوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا حضرات آخری گل چار باتاں قرآن چوں حضرات تین باتاں نبی پاک دی حدیث چوں سنیاں چوتھی حدیث سنو تے میں اجازت لواں سنیاں جے تیان نال ربیع الاول دی 12 امام کائنات دنیا تو جان لگے نے فرمایا
میری بیٹی فاطمہ نو بلاؤ، بیٹیاں والے ہو تیاں والے ہو، اے سنیا جے گل غور نال، اللہ کرے رب جنہاں نو بیٹیاں دتیاں انہاں نال حسن سلوک دی رب توفیق دے وے، بیٹیاں نمانیاں بیٹیاں پردیسنا، اے سنو گل ذرا غور نال، سیدہ فاطمہ نو بلایا گیا، نبی پاک نے اپنی بیٹی دے کان اندر گل کی تھی، سیدہ فاطمہ رون لگ پئیاں، پھر امام کائنات نے بات کی تھی، سیدہ فاطمہ حسن لگ پئیاں، امی عائشہ نے بات اندر پوچھیا نہیں بیٹیے گل کیے، پہلے رو پئی پھر ہس پئی، حضرات اس روایت اندر پشین گوئی، نبی پاک خبر بیان کر رہے ہیں، آقا فرمان دینے بیٹیے فاطمہ نی دھیے ان کریم میں تیرا بابا دنیا چھوڑ کے جا رہے ہاں، میں دنیا چھوڑ کے جان لگا، ہن میری تیری جدائی ہون لگی، سیدہ فاطمہ رون لگ پئیاں، فاطمہ ابو دی جدائی، بابا دی جدائی، باپ دی جدائی دے صدمے نو حضرات خبر سنی تے رون لگ پئیاں، اے سنو ذرا غور نال، ایتھے میں دو جملے پڑھاں گا، جنہاں دے ماپے زندہ رب خدمت دی توفیق دے، جنہاں دے باپ تر گئے رب جنت اندر اعلیٰ مقام دے وے، حضرت قاری صاحب دا بیان، حضرات میں ذرا گل سدھی کر دیاں تمہید بن دیاں، میری طرف گھیا جے، سیدہ فاطمہ ابو دی جدائی، باپ دی جدائی دا صدمہ سنیاں تے رون لگ پئیاں، اولاداں والے او گل سنو، جنہاں دے ماپے زندہ نے او بھی سنو، سیدہ فاطمہ خبر سن کے رون لگ پئیاں، اللہ کرے باپ دی جدائی دا صدمہ بڑا اوکھا، حضرات باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو، باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو، اس باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، اس باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے، تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھن دل گھبراندے نے، تے حوصلے یتیمان دے تو آپیں وداویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، حوصلے یتیمان دے تو آپیں وداویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، بچے باپ نال جدوں لاڑ لڑاوندے نے، بچے باپ نال جدوں لاڑ لڑاوندے نے، یتیم نمانے ہوکے لے لے روندے نے، تے وگ دیاں ہنجوانو وگ دیاں آنسوانو آپیں سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ میں ان قریب دنیا تو جا رہے ہیں، ابو دی شفقت ابو دی محبت، اے حضرات گل سن کے بیٹی رون لگ پئی، باپ ورگے پیار دلا سے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے، پتر تیاں
وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اپنی اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں کسے بھی دکھ تو بچیاں کولوں پج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں میرے پاک پیغمبر نے پہلی گل کی تھی بیٹی رون لگ پئی ہن دوجی پشین گوئی خبر امام کائنات نے فرمایا بیٹی میں دنیا تو جا رہا بیٹی رون لگ پئی فرمایا فاطمہ حوصلہ کر میرے بعد جنت اندر سب تو پہلا میرے خاندان اندر تیری میرے نال ملاقات ہوئے گی اے نبی پاک نے خبر بیان کی تھی بیٹی میرے بعد سب تو پہلا میرے خاندان اندر تو جنت اندر میرے نال ملاقات کریں گی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے آپ رحلت فرما گئے آپ دی وفات دے بعد 6 ماہ تک سیدہ فاطمہ زندہ رہیاں روایات اندر ہوندہ ہے کدے ہسیاں نہیں ہمیشہ روندیاں رہندیاں ویاڑی والے ہو جندہ ابو نبی پاک ہوئے وہ بیٹی ہس کیویں سکدی ہے رو رو کے 6 ماہ گزرے ایک دن بیٹے حسن حسین نو آیا کپڑے پوائے بیٹی زینب امو کلثوم نو ودیا کپڑے پوائے فرمایا بیٹیو پترو اج رج رج میں نو امی امی کہہ لو اج رج رج کی امی امی کہہ لو انج لگ دے میں توڑی امی دنیا چھڑ جانا ہے علی پاک آئے فرمایا فاطمہ خود بھی روئی جانی ہے بچیاں نو روائی جانی ہے گل کی فرمایا علی انج لگ دے جویں اج میرا آخری دن ہے علی غسل تو میں نو آپ ہی دیں جنازہ آپ ہی پڑھا دیں علی رات نو میرا جنازہ لے کے جائیں اور میاں جڑیاں خبرہ امام کائنات نے سیدہ فاطمہ دے کن اندر بیان کی دیاں امی عائشہ نے پوچھیا تے بیٹی نے دست دیتیاں او خبرہ حرفن اللہ پاک نے پوریاں کر دیتیاں نے میاں قرآن دیاں خبرہ بھی پوریاں ہندیاں نے نبی پاک جو بیان کرن آپ دیاں پشین گویاں خبراں بھی پوریاں وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا صَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَا 4 قرآن چو باتاں 4 نبی پاک دی حدیث چو 8 باتاں ہوئیاں نے وقت کافی ہو گیا زندگی رہی انشاءاللہ ایتھوں ہی پھر کدے گل لگے چلاواں گے جے رب نے موقع دیتا اللہ پاک میری تواڈی آج دی حاضری قبول فرمائے حضرت شیخ صاحب دا بیان موضوع باپ کی عظمت اینڈ تے میں 2-3 جملے پڑھ کے تے حضرات ذرا تواڈا بھی ذوق شوق بن گیا تے میرا بھی بن گیا انشاءاللہ ہن بلا تاخیر حضرت خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب خطاب فرمان گے اللہ پاک شیخ صاحب نو صحت و ایمان والی لمبی زندگی دے دینی خدمات قبول فرمائے اچھا جی قاری احمد حسن ساجد صاحب دے والدین امی بھی فوت ہوئی ہے تے ابو بھی فوت ہوئی تے جدوں وہ زندہ سی ادوں یہ ماشاءاللہ جے پڑھ دے پھر دے جے خطیب بن رہے سی تے جے آج جو زندہ ہوں دے تے اتنا مقام بیک کے یقیناً ماپیاں نو خوشی ہونی سی کہ نہیں اور خدا دی قسم اولاد نو مقام ملے ماں باپ بڑے خوش ہوں دیں اللہ پاک قاری صاحب دے والدین دی قبر نو جنت دا باغ بنائے تے ساڑھے چو جنہ جنہ دی امی ابو فوت ہو گئے اللہ انہ دیاں قبرہ نو جنت دے باغ ڈاکٹر صاحب دے والدین محترم انہ دے بزرگ حافظ اسلم صاحب اور شیخ ساڑھے بھائی شاہد صاحب جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ پاک سبنہ دی قبرہ نو جنت دے باغ بنائے تے جنہ دے زندہ نے اللہ پاک خدمت دی توفیق دے میں نو حکم ہویا ہے 2 منٹ صدارتی خطبہ امیر صاحب ڈاکٹر عامر صاحب 2 منٹ دا صدارتی خطبہ دیں گے پھر انشاءاللہ بیان ہوئے گا 2-3 منٹ دا جلے 3 منٹ کہتے نہیں انہیں